تو جدوں نبی دا بڑھنا ہے تو پھر نبی دا ہر حکم مننا پڑے گا. نبی دا ہر حکم. نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا کہ جس تے ماں باپ راضی نے نا اودے تے خدا بھی راضی ہے. اج بندہ ساریاں نو راضی کردا تے ماں باپ دی فکر ہی کوئی نہیں. میں کہنا ہے بندیا تیری سب تو بڑی خوش قسمتی یہ ہے کہ تیرے لفظاں تو ماں باپ خوش ہون. تیرے لفظاں تو ماں باپ. نبی پاک دی ایک حدیث ہے جدا مفہوم عرض کر رہے ہیں. حضور فرماندے نے ماں باپ اولاد نو ویکھ کے اس وجہ تو خوش ہونا کہ اولاد ساڈی فرما بردار ہے تو اللہ اس اولاد نو ایک غلام آزاد کرن دا ثواب عطا فرماتا ہے. ماں باپ یا دونوں وچوں ایک اولاد نو ویکھ کے تے خوش ہون کہ ساڈی اولاد ساڈا ادب کرتی ہے, احترام کرتی ہے, ساڈی فرما بردار ہے, ساڈا حکم مندی ہے تو اللہ اس اولاد نو ایک غلام آزاد کرن دا ثواب دیندا ہے. اور اولاد ماں پیو نو ویکھ کے خوش ہو جاوے تو اللہ حج دا ثواب عطا فرما دیندا ہے. یعنی اولاد ماں باپ نو ویکھ کے خوش ہوئے پھر بھی پترا نو ثواب, تیاں نو ثواب. اور ماں باپ اولاد نو ویکھ کے خوش ہون پھر بھی تیاں پترا نو ثواب. لیکن دعا کرو کہ ماں باپ گھر ہون تے انہاں دی قدر پھر آوے. جدوں ٹر جاننا تے پھر بندے بڑے روندے نے. ایک پنجابی دے شاعر کہندے نے میرا کچا جیا گھر سی تے ماں باپ ہے سن. پھر جدوں ماں باپ ٹر گئے آہستہ آہستہ پیسے بھی آئے, میں مکان بھی بنایا, پھر میں مکان گرا کے پھر کوٹھی بنائی, پھر میں بڑیاں مہنگیاں ٹیلاں منگائیاں, پھر میں باہر سین وچ بھی بڑیاں ٹیلاں لگائیاں, لکھاں روپیاں دے شو پیس لے آندے. پر کہندے نے لوگو ہن تانوں میں سچ گل دساں ساڈے گھر وچ چھاں ہوندی سی, ویڑے بیٹھی ماں ہوندی سی. اے سی دیاں ٹھنڈیاں ہواواں او سکون نہیں دیندیاں جو ماں باپ دیاں دعاواں سکون دیندیاں. ساڈے گھر وچ چھاں ہوندی سی, ویڑے بیٹھی ماں ہوندی سی, جتھے پیر اودے سن لگدے جنتاں ورگی تھاں ہوندی سی. جوندیاں قدر کرو. میں انہاں بھائیاں نو پھر مبارکباد پیش کراں گا کہ انہاں نے اپنی طرفوں ایک ایسا اہتمام کیتا کہ لوگاں تک سرکار دا پیغام پہنچے. اور ذکر سرکار ایسی عبادت ہے کہ علامہ تھانوی بھی لکھ دے نے کہ رب حضور دا ذکر ہر حال وچ قبول فرما لیندا. اللہ حضور دا ذکر ہر حال وچ قبول فرما لیندا ہے. تو میرے بھائیو اس ذکر دا صدقہ اللہ انہاں دے بزرگاں نو صحت عطا فرماوے, والدہ دی قبر منور فرمائے, اور انہاں بھائیاں نو باپ دی محبت پری جو چھتری ہے اس نو دیر تک اس چھتری دی ٹھنڈی چھاں نصیب کرے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.